پیر شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی گندیل نورانی نے اعلان فرمایا، کیڑا اعلان فرمایا، قدمی حاضی علی رقبت کل ولی اللہ۔ جس ٹائم پیران پیر نے بغداد دے اندر اے اعلان فرمائے، کیڑا اعلان فرمایا، قدمی میں غوث اعظم دا قدم جڑنا علی رقبت کل ولی اللہ، ہر ایک ولی دی گردن دے اتے ہی ہر ایک ولی نے گال کو تسلیم کر کے دے، اپنے سر کو جھکا کے دے، لیکن شیخ سنان جڑائے انہیں جس ٹائم اے اعلان غوث جلی در سنے اکڑ گنگانا میں آپ ہی وڈا کامل ولی ہوں، میں ای غوث پاک دے قدم کو نہ قبول کرے سا، غوث پاک دے قدم کو نہ اپنی گردن دے آنے سا۔ آپ دی پاک بارگاہ دے اندر ایک مرید بیٹھا، ایک شیخ عبدالقادر جیلانی دا بغداد دے اندر، آپ نے جس ٹائم اے گال سنی آپ نے عرض کیتا، اے مرشد کامل، ایک ایسا شخص جڑا اصفہان دے اندر راندے جدا نا شیخ سنانے، انہیں تو دے قدم کو انکار کر دیتا ہے، میرے گردن دے شیخ عبدالقادر دا قدم نہیں آ سکتا، باقی ولیاں دے گردنہ دے قدم ونج سکتا ہے۔ جس ٹائم شیخ غوث اعظم نے سنائے آپ کا چہرہ زرد تھیے، آپ جلال دے اندر آئے نا، آپ نے فرمایا، اچھا شیخ سنان، اگر تو میرے اس قدم کو نہیں قبول کریں دادا بل تیرے کتے کے گردن دے خنزیرہ دے قدم تیری گردن دے